الحمدللہ علی الذات عظیم صفات سمیع سمات کبیر الشان جلیل القدر رفیع الذکر مطاع الامر جلی البرہان فخیم الاسم عزیز العلم وسیع الحلم کثیر الغفران جمیل الثناء جزیل العطاء مجیب الدعاء عمیم الاحسان ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا مثال له ولا نظير له ولا ند له ولا ضد له ونشهد أن سيدنا ومولانا وسندنا محمدًا عبده ورسوله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق الله خالق المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين واجب الاحترام بزرگوں، عزیز بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلطان الانبیاء خاتم النبیین احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے طائف دی وادی اندر لوکاں نو اللہ تعالیٰ دی توحید اور اپنی رسالت دا جد پیغام دیتا، کس طرح سرکار تے تشدد ہویا اور کس طرح حضور نے مشقتاں اٹھا کے دین اور اسلام دی سربلندی واسطے
اپنے آپ نو پیش کیتا۔ اس چیز تو تاریخ اور ایمان والے بڑی اچھے طریقے نال آگاہ ہیں۔ مار کھان تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے غلام زید بن حارثہ آخو رضی اللہ تعالی عنہ انہاں نوں نال لیا تے طائف چوں جدوں باہر تشریف لے آئے، شام پہ گئی، ہنیرا واہ ہو گیا۔ ایک جگہ حضور تشریف فرما سن تے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، چار چپیرے اجاڑ بیابان، جنگل ہی جنگل، پہاڑ ہی پہاڑ، نہ بندہ نہ بندے دی ذات۔ تے سرکار نے نا بیٹھیاں بیٹھیاں ہی اللہ دے سونے قرآن دی تلاوت شروع کر دیتی۔ زبان پھر میرے نبی دی ہوئے تے پھر قرآن تے سنن دا اپنا ہی مزہ ہے۔ حضرت زید فرماندے نے حضور قرآن پہ پڑھن، حالے سرکار نے اس سورت دی تلاوت مکمل نہیں کیتی کہ میں ویکھیا کہ ایک بڑا اچا لمحہ بندہ میرے سامنے آ گیا اچانک۔ حضور پڑھ دینے پہ وہ سندا پیا، سرکار نے تلاوت مکمل کیتی، وہ بندہ اچانک پھر غائب ہو گیا۔ پھر سرکار نے تلاوت شروع کیتی، حتیٰ کہ حضور پڑھتے جا رہے نے، وہ جڑا بندہ کھلوتا سی نا، وہ اپنے ورگے کئی بندیاں نوں کنیاں نوں نال لے آیا، وہ سارے سنن لگ پے۔ تے ہن حضور نے جدو تلاوت مکمل کیتی، اے جڑے لمے لمے نظر آ رہے سن اچیاں اچیاں قداں والے، آ کے انہاں نے سرکار دو عالم نالے تے سلام لئی تے نالے آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک کلام بڑا سوہنا ہے، سانوں بڑا چنگا لگا ہے، کلام تواڈے منہوں سن کے اے پکی گل ہے، کسے بندے نے اے کلام نو نہیں اتاریا، کسے جن نے اس کلام نو نہیں اتاریا، اے واحد اللہ دی ذات ہے جن نے اس کلام نو اتاریا ہے، لہذا سرکار سانوں کلمہ پڑھا کے مسلمان کر دے۔ تعارف کراواں انہاں بندیاں دا بھائی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے منہ بولے بیٹے بھی سن، حضرت زید بن حارثہ، اے فرماندے نے کہ او جڑے لمبے لمبے سن نا، او بھی اللہ دی ایک مخلوق سی پر بندے نہیں سن۔ انہاں جدو سرکار دا کلمہ پڑھیا، گلاں باتاں شروع ہو گئیاں۔ حضرت زید بن حارثہ فرماندے نے کہ او جڑا پہلو سنن آیا سی نا قرآن پاک، او جنہ دا سردار سی۔ پھر انہیں اپنے نال دے سارے بندیاں نو بلایا، آؤ بھائی ساڈی خوش قسمتی کہ اللہ دا رسول سانوں قرآن پیا سناندا ہے، اور سرکار دو عالم خود تشریف لے آئے نے، تے سرکار نے انہاں جنہاں نو کلمہ پڑھایا، اور جنات نے کلمہ پڑھیا،
इन्हां बई जिन्हां दियां भी किस्मां हुंदियां ने, कोई यहूदी, कोई ईसाई, कोई नसरानी, कोई सिख, कोई हिंदू, इस तरह इन्हां दियां भी कैटेगरियां ने। तो इन्हां जदों सरकार कोलों एक कलाम सुनिया, ये नबी पाक कोलों कुरान सुनिया, सारियां जिन्हां ने मेरे आका दे हत्थ ते बैत भी कीती, नाले कलमा पढ़ के मुसलमान हो गए। सुल्तानुल अंबिया हज़रत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, क्योंकि बंदियां ने तंग ही ना कर छड़िया सी, लोकां ने हजूर नूं तंग इस कदर कीता कि हजूर ताइफ चो बाहर निकल आए, पर अल्लाह दी शान बंदियां ते कलमा बाद विच पढ़िया, पर बंदियां नालों चोखियां जिन्हां ने हजूर दा कलमा पढ़िया। सरकार टुरदे टुरदे वापस आ गए मक्का मुकरमा दे अंदर, ते खाने काबे दी बैक साइड उते एक मकान सी। ये मकान जेड़ा हजरत जनाब अबू तालब दी बेटी ते हजरत अली करमल्लाहु वजहुल करीम दी भैन हजरत उम्मे हानी दा मकान सी। जिसम ते खून दे उसे तरह ही छिटां पईयां होईयां ने। हजरत ज़ैद फरमांदे ने सरकार नूं पैरां ते जख्म इस कदर हो गए कि नबी पाक जदों वजू वास्ते ना लैन उतारना चाहते सन, खून इस कदर जम्मिया होया सी और इस कदर खून दे चरेपड़ लगे हुए सन कि सरकार जदों उस ना लैन नूं उतारदे सन ते हजूर बड़ी तकलीफ महसूस करदे सन। आगे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत उम्मे हानी दे घर तशरीफ फरमाए, फरमाया उम्मे हानी बिस्तर ला दे, मैं कुछ देर आराम करना चाहना। ओ मुसलमानों, एक चीज़ मेरे नबी पाक दी सीरत विचों सबक लै जावो, मेरे नबी पाक दी जिंदगी चो सबक लै जावो। अगर बंदे ते भुख मुसलत हो जावे, अगर बंदे ते तकलीफ़ां आ जान, अगर बंदे ते आजमाइशां आ जान, अगर बंदे ते मुसीबतां आ जान, परेशान ना होविया करो, अल्लाह नाल गिले ना करया करो, बल्कि जेड़ा सबर करदा है इस अल्लाह ताला दे इम्तिहान उते, परेशानियां ते सबर करदा है, मुसीबतां ते सबर करदा है, अल्लाह पाक दा उहदे नाल वादा है जेड़ा बंदा मेरियां दित्तियां होईयां परेशानियां ते, मेरियां दित्तियां होईयां मुसीबतां ते, मेरे दिते हुए इम्तिहान ते सबर करदा है, फिर आन करीब मैं उन्हूं बड़ा वड्डा अजर ते सवाब देना। असी काले पै जाने आ, काले, जरा को परेशानी आ गई, दुख आया, मुसीबत आई, या अल्लाह तेनू मैं ही लब्बा सा। एक कुफरिया कलमात ने भाई, सुन लो, या अल्लाह तेनू मेरे तो इलावा कोई नहीं लब्बा कि जिदे ते तकलीफ मुसलत करनी सी। और भाई गल सुनो, नबी जदों भी तुहाडे ते मुसीबत आए ना, मैं किताबां च पढ़िया और उलामा ने सही लिखिया है कि जदों मुसीबत आए ना ते सरकारे दो आलम दी उस जिंदगी नू याद करया करो जदों काफर सरकार ते जुल्म करदे सन। ओदे नालों वड्डी केड़ी तकलीफ हो सकती है जिहड़ी मेरे आका ने खुद बर्दाश्त कीती। फिर भाई होर ते सुनो, ये ते नबी पाक दी शान है ना, जे ज्यादा गम आ जान, पुत्र फौत हो जाए, अल्लाह सारियां दे पुत्रां नूं सेहत तंदुरुस्ती दवे, औलाद हथों चली जाए, घर बार खुस जाए, जे नाना सबर आउंदा होवे जरा करबला वल नज़र मार लिया करो, सबर आ जाता है, सुकून आ जाता है। मेरे नबी ने भी सबर दी तलकीन की ते मेरे नबी दी आल ने भी सबर दी तलकीन की।
بڑا صبر کیتا، دکھ سی، تکلیف سی، پریشانی سی کہ یا اللہ گلا نہیں کیتا کہ یا اللہ میں تے کلمہ انہاں نوں پڑھا رہا ہاں اے پڑھدے ہی کوئی نہیں، یا اللہ میں انہاں نوں تیری توحید پیا دینا اے مندے ہی کوئی نہیں، بلکہ اے آکھیا یا اللہ مینوں استقامت عطا فرما تاکہ میں تیرے کلمے نوں ہور بلند کر سکاں۔ لیٹے نے حضرت ام ہانی دے گھر، 15واں سپارہ اس آیت تو شروع ہو جاتا ہے۔ اللہ پاک نے اپنے سونے لیٹے ہوئے محبوب وال جدوں ویکھیا تے اللہ پاک نے جبریل نو ایک حکم دیتا۔ اللہ دا قرآن پڑھنے ذرا اپنی موجودگی دا اظہار کرو۔ اج ٹھنڈ کوئی نہیں، اج اللہ دا بڑا فضل ہے، اور اللہ دا بھائی شکر ادا کریا کرو کہ اللہ نے سانوں یہ سارے موسم دیتے نے۔ اسی نکی جی گل ہوئے ٹھنڈ لگن لگ پوے تو کئی دا یا اللہ یہ کیڑا ویلا ہوئے ٹر جائے، گرمی لگے یا اللہ کیڑا ویلا ہوئے ٹر جائے، جس حال وچ بھی رب رکھے بھائی او دا شکر ادا کریا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اللہ پاک نے حکم دیتا جبریل جا زمین اتے میرے نبی نو میرے کول لے گیا، میں آج اپنے نبی نو سیر کروانا چاہنا۔ میرے نبی نے بڑا مکے والیاں دا ظلم برداشت کیتا ہے، ہن طائف والیاں دا ظلم برداشت کیتا ہے، تے میرے نبی نے میرے اگے اف تک نہیں کیتی، تے اللہ پاک نے حکم دیتا جبریل جنت وچ جا تے جا کے جڑا براق تینوں چنگا لگدا ہوئے او براق ہوئے ذرا چنگا، کیونکہ میرا نبی ایسی سواری اتے بیٹھے جویں میرا نبی شانہ والا ہے اویں براق بھی شانہ والا ہونا چاہیے، جویں میرے نبی پاک دی عظمت مقام شان براق بھی اونجدا ہوئے۔ اے وہی معراج شریف دا پہلا پہلو اور او دی وجہ سنو کہ جڑا سانوں سبق ملدا ہے۔ جبریل آیا جنت اندر، ویکھیا بڑے براق پہ پھرن، وڈے وڈے اچے اچے تے سونے سونے، ایک براق نکرے لگ کے پیار ہوئے، سارے خوش سن کیونکہ اللہ دا رسول تشریف لے آ رہے سن، سرکار اج سارے جنتیاں نو نظارہ کروان والے سن۔ لو جی اس براق نو نا جبریل نے ویکھیا، آکھیا اوے تینوں کی ہویا ہے؟ سارے ہس دینے پہ خوشی نال چھالاں پہ مار دینے۔ براق رون لگ پیا، آکھیا میں رونا اس واسطے ہاں میں واں چھوٹا، میں واں ماڑا، میں واں کمزور، تے میرے ماڑے دی کی اوقات کہ میں اللہ دے رسول دی سواری بنا، میری کوئی اوقات نہیں۔ جبریل نے بھائی جدوں اے سنیا نا تے ہن خالق کائنات نال گل کیتی، آکھیا یا اللہ سارے براق بڑے خوش نے کیونکہ انہاں نوں پتہ ہے کہ ہو سکدا ہے اسی سواری بنیے، پر اے جڑا براق بڑی عاجزی پیا وکھاندا ہے، بڑی انکساری پیا وکھاندا ہے۔ یا اللہ اللہ فرماندا ہے پھر گل سن جبریل، موٹیاں نو چھڈ دے، وڈیاں نو چھڈ دے، انہاں ساریاں سجیاں نو چھڈ دے، انہاں سونیاں نو چھڈ دے، اس براق نو لے کے جا جیڑا عاجزی پیا وکھاندا ہے، جیڑا اپنے آپ نو نیواں پیا کہندا ہے، جیڑا اپنے آپ نو کمزور پیا کہندا ہے، کیونکہ میرے نبی نو بھی عاجزی پسند ہے، مینوں بھی عاجزی پسند ہے، تے براق بھی عاجز بن گیا ہے۔ جبریل انج کر براق اے لے جا تے براق ایو ہی میرے نبی دی سواری بنے گا۔ اللہ اکبر، اللہ جزاک اللہ جناب، مہربانی شکریہ، اللہ برکت عطا فرمائے، آمین کہہ دیو بھائی۔
وہ جدو براق نے سنیا نا بھائی کہ میری پوسٹنگ ہو گئی میں پکا ہو گیا تے ہن براق نے تیاری پھاڑ لئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سواری بنن واسطے. اج یہ چیز علماء بیان کرتے نے خطباء بیان کرتے نے لیکن ہاتھ کھڑے کرا لینا نعرہ مروا لینا واہ واہ زندہ باد اخوا لینا یہ بھائی کوئی کمال نہیں. کمال ہووے کہ معراج شریف وچوں نبی پاک دی سیرت وچوں جیڑیاں جیڑیاں چیزاں ساڈے واسطے سبق نے جدوں اساں انہاں تے عمل کر لیا انشاءاللہ میرا ایمان اور عقیدہ ہے کہ قیامت دے دن سانو حضور دے سامنے شرمندگی نہیں ہوے گی. آکھو انشاءاللہ. سانو پتہ ہے کیونکہ اسی حضور دی سیرت سننے والے ہاں حتی الامکان کوشش کرنے ہاں کہ سرکار دی سیرت تے عمل بھی کیتا جائے اور اس سیرت تے عمل کر کے اسی نبی پاک اور خدا نو خوش کر سکیے. براق آیا تے جبریل نے اچھا بھائی بڑے بڑے تساں پروٹوکول ویکھے ہون گے وزیراں دے امیراں دے پیسے والیاں دے پر رب دی شان تو قربان جاواں اللہ نے کہا وہ زمین تے جنہ ماریا ہے میرے نبی نو ایک قیامت تک انہاں نو میں بخاواں گا کہ میں اپنے نبی نو ایویں نہیں چھڑ دیتا. میں اپنے نبی نو جدوں پروٹوکول دینا تے کنج دا دینا. جبریل کنج آیا کہ حضور دے باڈی گارڈ بنا کے فرشتیاں نو 70,000 فرشتہ سجے کہہ دو 70,000 سجے 70,000 کھبے 70,000 اگے 70,000 پچھے یہ سارا فرشتہ جدوں اے آیا تے گویا کہ کیونکہ فرشتے ہے ہی نور نے تے اگے بھی آسمان تے چند تے چمکدا سی پیا جدوں اے نوری زمین تے اترے اے اپنا نور لے کے اس چند دی روشنی مدھم ہو گئی. اور ایک تاریخ دان نے لکھیا ہے کہ نوریاں دا نور جدوں مل گیا او تے چند دی روشنائی ختم ہوئی اے نوریاں دا نور پھیلیا. پر جدوں آمنہ دے لال دی اکھ کھلی ہے نہ نوریاں دا نور بھی حضور دے نور اگے مدھم پہ سرکار دے حسن کے کٹ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو. لو بھئی ہن جبریل آ گیا زمین تے 70,000 نوری فرشتہ لے کے. ہن سوچے دروازہ بند سی بوا کھڑکاواں بے ادبی ہے آواز دیاں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم درود شریف پڑھ دیا کرو. آواز دیاں تامی بے ادبی ہے درود پڑھاں آرام وچ خلل آوندا ہے. روایات اندر ملدا کہ جبریل مکان دے اتوں دی ہویا ہیٹھاں اتریا تے کچھ تاریخ دانا اور سیرت نگاراں لکھیا کہ جبریل نے اپنے پر حضور دیاں تلیاں تے ملے تے کچھ علماء نے بیان کیتا ہے اور سیرت دیاں کتاباں اندر ملدا ہے کہ اللہ تعالیٰ نے جبریل نو دتے سن کافوری لب او لب حضور دیاں تلیاں تے لائے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نا جدوں او ٹھنڈک تے جدوں او ملائم نو محسوس کیتا تے ما زاغ البصر دیاں اکھاں کھل گئیاں. مینوں تے مزہ آیا پھر کہہ لو میرے نبی دی اکھ تے بڑی سونی اکھ سی کسے تے بھی پے جائے رب کرم کر دیندا ہے فضل کر دیندا ہے اپنی رحمتاں دا نزول کر دیندا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جدوں اپنے اکھاں مبارکہ کھولیاں تے پیراں مبارکہ ول ویکھیا جبریل کھلوتا ہے
حضور فٹافٹ اٹھ بیٹھے. حضور نے فرمایا جبریل کوئی آیتاں تے نہیں لے کے آیا انہاں لوکاں دی ہلاکت دیاں جنہاں نے مینوں ماریا ہے, جنہاں میرے تے ظلم کیتا ہے. جبریل نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں میں کوئی آیتاں نہیں لے کے آیا, نہیں یا رسول اللہ میں کوئی پیغام نہیں لے کے آیا, بلکہ میں کوئی وڈا سارا سنیا لے کے آیا جڑا اج تک ہویا نہیں. نبی پاک نے فرمایا وہ کیڑا ہے؟ تے جبریل عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جتنی بھی کائنات ہے اج تک کسے نے اللہ نو نہیں ویکھیا, اج تک کسے اللہ دا دیدار نہیں کیتا. یا رسول اللہ اللہ فرماندا ہے کہ میرے نبی نو جبریل فٹافٹ میرے کول لے کے آ. تے یا رسول اللہ اٹھو چلیے. سرکار آئے خانے کعبے تے جتھے حتیم بنے ہیں اللہ ساریاں نو بخائے, تے جڑے ویکھ چکے ہو اللہ بار بار بخائے, جنہاں نہیں ویکھیا اللہ انہاں نو بھی بار بار بخائے. او حتیم دے اندر جبریل لے کے آئے, حضور نے وضو مبارک کیتا, پھر سرکار دا شک صدر ہویا, سینہ مبارک چاک کیتا, پھر اس سینے نو بند کیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جبریل عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چلو ہن ساڈا سفر شروع ہون لگا ہے. تے نبی پاک نے او امتیو اپنے نبی تے فخر کریا کرو, اپنے نبی تے بہتا بہتا درود پڑھیا کرو. وجہ اودی میں دسن لگا تے حضور نو اے شانہ اے مقام اے عظمت اللہ نے تے عطا فرما دیتی. ہن جبریل لے کے آیا براق نو حضور دے کول تے سرکار دو عالم نو عرض کردا سرکار بوو. نبی پاک صلی اللہ علیہ وسلم سواری تے بیٹھن تو پہلوں حضور نا کوئی چیز سوچن لگ پے تے جبریل عرض کردا حضور بیٹھو سواری تے تشریف فرماؤ. وہ تے نبی پاک نے آسماناں وال منہ کر کے عرض کیتی یا اللہ جبریل نو تے نہیں پتا, تینوں پتہ ہے میرے دل وچ کیڑی گل ہے, تو خوب جاننا ہے, تے یا اللہ میری مراد نو پوریاں کر دے, میں تے تیرا نبی ہاں. حضور نے گل کیتی تے اللہ پاک نے اس گل تے مہر لا دیتی. اللہ فرمایا سونیا تواڈے دل وچ اے گل ہے کہ ربا اج بلندی مینوں لبنی ہے, اج شان مینوں لبنی ہے, اج زیارت میں تیری کرنی ہے, اج سیر مینوں ہونی ہے, میری امت نو تے ککھ نہیں لبا. یا اللہ میری امت دا معاملہ میرے ہاتھ وچ کر. تے رب نے کہہ دیتا لے پھر سونیا قیامت دے دن تانوں میں اختیار دیاں گا کہ اپنے امتی وال اشارہ کرنا تہاڈا کام ہے, جنت دے دینا میرا کام ہے. حق چار یار سبحان اللہ. اے نبی پاک نو اللہ پاک نے اختیار دیتا ہے شفاعت دا. تے حضور تو قربان جائیے سرکار سواری تے بہن لگیاں بھی اپنی امت نو یاد کیتا ہے. سواری چل پئی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تے آپ فرماندے نے کہ میری سواری ہلے چلیے تے میں اچانک ایک آواز سنی تے او بی بی دی آواز ہے. تے او بی بی کہندی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری گل سنیو. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے او ہستی نے کوئی بھی بندہ حضور دے دوارے آئے حضور ساریاں دی گل سن دے نے.
کسے نو اے نہیں کیا میرے کول وقت کوئی نہیں، کسے نو اے نہیں کیا بڑا ٹائم ہے پھر گل سن لواں گا، بلکہ جن نے میرے نبی نو جس موقع تے گل سنائی ہے نبی پاک نے انہاں ساریاں دی داد رسی کیتی ہے، حضور نے انہاں دی گل سنی ہے۔ نبی پاک فرماندے نے مینوں جبریل عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جیڑی مائی نے جنہیں تانوں آواز دتی ہے ایدی تساں گل نہیں سننی، ایدے وال تساں توجہ نہیں کرنی۔ نبی پاک نے فرمایا کہ او مائی بڑی عجیب مائی سی، عجیب مائی اس واسطے سی کہ لاکے چودے خام پیا ہویا ہے، ہاتھ وچ اونے سوٹی پڑی ہوئی ہے اور جسم جیڑا کپ کپی دے عالم اندر ہے، مگر اونے اپنے چہرے دے اتے بڑا ہی فیشن کیتا ہویا ہے، طرح طرح دا انہیں فیشن کیتا ہویا ہے۔ حضور فرماندے نے میں بڑا حیران ہویا کہ اے مائی دی عمر بھی بڑی ہے پھر بھی یہ دا فیشن۔ تے جبریل عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جیڑی مثال ہے تواڈے سامنے، اے مائی جیڑی ویندے ہو پہ یا رسول اللہ اے دنیا دی مثال ہے۔ دنیا اپنے اخیری کونیاں تے لگی ہوئی ہے، دنیا دا خاتمہ ہون والا ہے، پر جبریل ہے جڑا انہیں میک اپ فیشن کیتا ہوا ہے۔ جبریل عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مائی دی مثال انج دسی گئی ہے کہ زندگی مکن والی ہے، دنیا تے رہن والے بندے اپنی 100 سال دی عمر سمجھ کے وڈیاں وڈیاں سوچاں بناندے نے اور اپنے آپ نو موت دے قریب نہیں سمجھ دے، اپنے آپ نو بڑا اعلیٰ قسم دا سمجھ دے نے، مگر نا آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں، زندگی دا پتہ کوئی نہیں، ساہ دا وسا کوئی نہیں، پارے لوگ وڈیاں وڈیاں سوچاں سوچ دے نے۔ نبی پاک فرماندے نے میری سواری اگے گئی، میں اللہ دے سونے رسول تے او دے نبی حضرت موسیٰ علیہ السلام نو اپنی قبر وچ نماز پڑھ دیاں ویکھیا۔ ایتھوں ایک عقیدہ لے جاؤ بھائی، شہید تے نبی اپنیاں قبراں دے اندر زندہ نے، اے عقیدہ اپنا بنا لو، شہید تے نبی اے زندہ نے اپنیاں قبراں دے اندر۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نبی موسیٰ علیہ السلام اپنی قبر وچ نماز پہ پڑھتے سن، عبادت پہ کرتے سن، میری سواری اگے گئی، سرکار فرماندے نے ہن جبریل نے سواری نو روک لیا، عرض کردہ حضور ہن سواری تو اترو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں سواری تو اتریا، اس جگہ دے اتے کھجوراں ہی کھجوراں سن ہر پاسے، تے حضور فرماندے نے مینوں جبریل عرض کردہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس جگہ دے اتے اس مقام دے اتے کھڑیاں ہو کے تساں اللہ دی بارگاہ اندر 2 رکعت نماز ادا کرو۔ سرکار نے 2 رکعتاں پڑھیاں تے ہن جبریل نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے جے یسرب ہونے بیماریاں دا گھر، پر ان قریب ایک ویلا آن والا ہے جدوں تساں مکے نو چھڈ دینا ہے پھر اے یسرب نے تہاڈی برکت نال مدینہ بن جانا ہے، اللہ بیماریاں ختم کر دے گا۔ حضور فرماندے نے میں نماز پڑھ کے دعا مانگ کے اپنی امت دے حق اندر دوبارہ سواری تے بیٹھ گیا، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میری سواری حالے تھوڑی جی چلی تے میں ویکھیا کہ ایک قوم ہے وہ لیٹی ہوئی ہے اپنے بستریاں دے اتے تے اونا دے سرانے فرشتے کھڑے نے،
ਵੱਡੇ ਵੱਡੇ ਪੱਥਰ ਲੈ ਕੇ ਤੇ ਉਹ ਬੰਦੇ ਸੁੱਤਿਆਂ ਹੋਇਆਂ ਦੇ ਫੜ ਕੇ ਨਾ ਉਹ ਪੱਥਰ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸਿਰਾਂ ਵਿੱਚ ਮਾਰਦੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਦਾ ਸਿਰ ਫਿਸ ਜਾਂਦਾ ਹੈ, ਪੱਥਰ ਦੂਰ ਟੁਰ ਜਾਂਦਾ ਹੈ। ਫਿਰ ਉਹ ਫਰਿਸ਼ਤੇ ਪੱਥਰ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਫਿਰ ਪੱਥਰ ਮਾਰਦੇ ਨੇ, ਸਿਰ ਫਿਸ ਜਾਂਦਾ ਹੈ। ਫਿਰ ਸਿਰ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਠੀਕ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਹੈਰਾਨ ਵੀ ਹੋਇਆ, ਪਰੇਸ਼ਾਨ ਵੀ ਹੋਇਆ। ਤੇ ਜਿਬਰੀਲ ਅਗਾਂਹ ਹੋ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ, ਇਹ ਜਿਹੜੇ ਲੋਕ ਜੇ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪੱਥਰ ਪੇ ਵੱਜਦੇ ਨੇ, ਸਰਕਾਰ ਇਹ ਉਹ ਲੋਕ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਸੁਬਹ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸਨ ਪੜ੍ਹਦੇ, ਜਿਹੜੇ ਸੁਬਹ ਫਜਰ ਵੇਲੇ ਸੁੱਤੇ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਭਾਈ ਜੁਮਾ ਪੜ੍ਹਨਾ, ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨਾ, ਇਹ ਇੱਕ ਬਰਕਤ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ, ਇਹ ਰਹਿਮਤ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ, ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਇਨਾਮ ਲੈਣ ਵਾਲੀ ਚੀਜ਼ ਹੈ। ਲੇਕਿਨ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਸਾਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਨਹੀਂ کہ جنی دیر تک ساڈیاں مسجداں دے اندر جویں جمعے دا اجتماع ہوندا ہے ایویں فجر ویلے جدوں اجتماع ہون لگ پیا ایویں فجر ویلے صفاں دیاں صفاں کھلون لگ پیاں یہ چیز یاد رکھیو اس دن کفر بھی ڈر جائے گا اس دن اللہ بھی تواڈے تو راضی ہو جائے گا۔ نماز واسطے ساڈے کول ایک 15 منٹ 20 منٹ دا وقت کوئی نہیں۔ آج اسی معراج شریف تے بھائی میں بات سنو میں پچھلے جمعے بھی دسیا سی کہ معراج شریف تے مٹھی چیز پکا کے تقسیم کرنا بڑی اچھی چیز ہے، کرو۔ معراج شریف دی مبارک دینا بڑی اچھی بات ہے، کرو، کوئی نہیں ڈکدا۔ معراج شریف والے دن محفلہ سجاؤ، حضور تے درود پڑھو، کوئی نہیں ڈکدا۔ لیکن معراج شریف وچوں حضور نوں تے بلندی لب گئی، ساڈے تواڈے کٹان ودان نال کوئی سرکار دی شان کٹنی ودنی نہیں، انہاں دی تے شان اگے ہی وارفان اللہ کا ذکرک، انہاں دا ذکر اگے اللہ نے بڑا بلند کیتا ہے۔ یہ لوڑ سانوں ہے۔ جس طرح ایک مثال لو کہ قرآن مجید فرقان حمید 27ویں رات نوں اسی تکمیل قرآن کر کے خوشی کرنے ہاں، اسی جشن کرنے ہاں کہ جشن نزول قرآن۔ اینڈ والے 10 منٹ میں برکت لئی انشاءاللہ العزیز میں تانوں حضرت علی کرم اللہ وجہ الکریم 13 رجب نوں انہاں دی ولادت باسعادت دا دن ہے، میں تانوں وہ بھی دساں گا۔ تو جشن نزول قرآن اور جشن ظہور مولود کعبہ کسے چیز نو ملنا وہ ایک اللہ دی عنایت ہے، لیکن ہر چیز دے ملن دے پیچھے ایک مقصد ہے۔ معراج شریف دے پیچھے بھی ایک مقصد ہے۔ نماز میرے آقا دیاں اکھاں دی ٹھنڈک ہے، تے جے اسی نماز نہ پڑھیے، اسی جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہاتھ بن بن کے درود پڑھ کے کہیے سرکار راضی ہو جاؤ، تے حضور نے فرمانا ہے اکھاں نو ٹھنڈک دتی نہیں، دل نو سکون ملیا نہیں، پھر کس طریقے نال اسلام تے پورا اتر سکنے آسی۔ کوشش اے کریا کرو کہ صبح دے ٹائم خاص کر اج ہر بندہ جھوٹیاں پیراں کول تویز تے کروان ٹر جاندا ہے، ساڈیاں تیاں بھیناں دیاں عزتاں پامال تے ہو جاندیاں نے، جا کے جی تویز کر دیو، دھاگا کر دے۔ میرے کول بڑے بندے ہوندے نے کہ جی سانوں اے کر دیو، میں کہاں گا نماز پڑھ تے اپنی زندگی دے اندر اچھا ایک وظیفہ تسی بھی سنو بھئی یہ اللہ نے وظیفہ دیتا ہے تے سورت نوح دے اندر یہ وظیفہ ہے۔ جیڑا بندہ چاہتا ہے مینوں اولاد ملے، نمبر 1، جیڑا چاہتا ہے میریاں پریشانیاں دور ہون، نمبر 2، تے جیڑا بندہ چاہتا ہے کہ میرے رزق دے اندر وافر مقدار ہو جائے، مینوں وافر مقدار وچ رزق ملے، میرا اللہ فرماندا ہے کثرت نال استغفار کریا کرو۔
ਅਸਤਗਫਿਰullah ਪੜਿਆ ਕਰੋ। ਤੇ ਜੇ ਮੈਂ ਖਾਣਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਤੇ ਤੁਸਾਂ ਜਨਾਬ ਬਹਿ ਕੇ 11 ਵਾਰੀ ਜਾਂ 11 ਤਸਬੀਹਾਂ ਜਾਂ ਜਿੰਨੀਆਂ ਵੀ ਹੋ ਸਕਦਾ ਤੁਸਾਂ ਇਹ ਪੜ੍ਹਨਾ ਤੇ ਪਹਿਲਾ ਬਹਾਨਾ ਇਹ ਹੋਏਗਾ ਰਾਤੀ 10:30 ਵੱਜ ਜਾਂਦੇ ਨੇ ਕੰਮ ਤੋਂ ਆਉਂਦਿਆਂ ਤੇ ਜਨਾਬ ਸੁਬਾਹ ਟਾਈਮ ਫਿਰ ਉੱਠਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਕੋਈ ਹੋਰ ਸ਼ੈ ਦਿਓ, ਨਮਾਜ਼ ਨਾਲੋਂ ਅੱਗੇ ਵੱਡਾ ਕੋਈ ਵਜ਼ੀਫਾ ਨਹੀਂ। تو بھائی یہ یاد رکھو صبح اٹھ کے نماز تو ابتدا کرو، تلاوت قرآن تو ابتدا کرو، استغفار کرو، یہ دے اندر ہی سب تو مومن دی معراج جڑی ہو ہے ہی نماز ہے۔ حضور نو تے اللہ پاک نے معراج کروائی بلندیاں تے دے کے، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی اس امت نو، اپنے گناہگار امتیاں نو معراج بلندی دلوان واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ کولوں کچھ منگیا نہیں بلکہ اللہ نے آپ عطا فرمایا کہ سونیا تسی اپنی امت نال اینا پیار کر دے ہو، محبت کر دے ہو، میں تانوں معراج اپنے کول بلوا کے کروائیے، پر جدوں تہاڈا کوئی امتی مینوں سجدہ کردا ہے اس وقت دی معراج ہو جاندی ہے۔ آج تو تہیا کرو، سارے 5 ٹائم معراج کرو گے انشاءاللہ، یہ ساڈا معراج دا مقصد ہے اور مطلب ہے۔ اتھوں ہی بیان اگلے جمعے میں شروع کراں گا۔